الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء والوفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين يؤتون ما آتوا وقلوبهم وجلة أنهم إلى ربهم راجعون. آمنت بالله صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. صلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. صلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا مكين قلوب المؤمنين. صحیح العقیدہ سنی حنفی حق مذہب رکھن والے سچے مسلمانوں السلام علیکم. حمد و ثنا درود خاتم الانبیاء علیہ التحیۃ والثناء بعد عاجزانہ مؤدبانہ فریاد ہے حق تعالی جل مجدہ الکریم دی مقدس بارگاہ دے اندر خالق کائنات بندہ ناچیز نو دور حاضرتی ہر خطا ہر غلطی خصوصاً نفس و شیطان دے فتنیاں تو دائمی پناہ بخشے. اپنے پیاراں دا صدقہ دین حق دے حق فقیراں دا صدقہ رب العالمین جل مجدہ الکریم بندہ ناچیز نو کلمہ حق بولن دی اپنی رحمت دا صدقہ توفیق عطا فرماوے. پرانا شیر شاہ ملتان شریف دے نواح دے اندر اج دی ایصال ثواب دی محفل برادرم غلام یاسین صاحب انہاں دے والد گرامی فیض بخش مرحوم جنہاں دے واسطے اج دی اس پاک محفل دا اہتمام فرمایا گیا. دعا ہے رب العالمین جل شانہ مرحوم نو اپنی جوار رحمت دے اندر جگہ عطا فرماوے. نبی دو عالم نور مجسم صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم دی شفاعت نصیب فرماوے. دوستان گرامی مختصر وقت دے اندر میں جناب دے سامنے جس موضوع تے خطاب کرنا ہے اس دا عنوان دس دینا مومن ڈرتے ہیں. قرآن و حدیث دی روشنی دے نال اج دا موضوع جناب سماعت فرماؤ گے انشاءاللہ العزیز. صدقہ چشت اہل بہشت دا جو سنے گا حق اور صداقت دے اتے مبنی گلاں سنے گا جھوٹ تو پاک خوشامد تو پاک فرقہ پرستی نفس پرستی انہاں سارا فتنہ تو پاک جو بیان سنے گا اللہ رسول دی رضا دی خاطر ہی سنے. میرے اندر کمی ہے میں مجرماں گناہگاراں پاپیاں لیکن جو دین میں جناب نو سناونا بزرگاں دے واسطے نال جو میرے تک پہنچا ہے نا او دین اللہ رسول دا او حق ابتدا دے اندر
کر کے تے میں موضوع والے پاسے آ جانا ہے. جڑے پانی پوان والے بیلی نے انہاں نوں بٹھا دیو. وقت نہ کوئی نہیں تھوڑا وقت دے دے پانی والے پھر وہ پورا خیال نہیں بندا. علامہ اقبال رحمت اللہ تعالی علیہ فرمایا خدا بندہ یہ تیرے سادہ دل بندے کدھر جائیں کہ درویشی بھی عیاری ہے سلطانی بھی عیاری اور رب کریمہ یہ تیرے سادہ مسلمان سدھے سادے کیڑے پاسے جاویں اتھے بادشاہی عیارے پیری عیارے قدم خدا دی کر کے آنا جڑا منصب نہ تبلیغ والا اے ایسا عظیم بلند مرتبہ اے عہدہ کہ اس مبارک عہدے تے کدے اللہ تعالی دے انبیاء و رسل بول دے سن صدیق اکبر تے فاروق اعظم جیسے صدق و صفا دے پکر اونا بولنا قوم نو حق حقیقت دی خبر ہونی. اور جڑی گل میں کرنا چاہنا اے مبارک اللہ تعالی دے انبیاء دا طریقہ رو تامرون بالمعروف و تنہون عن المنکر نیکی دا آکھنا جرم گناہ تو منع کرنا اے اللہ تعالی دے انبیاء و رسول تے بھی فرض ہے اور آپ دی امت دے علماء تے بھی فرض ہے. مولا سونے علی نو نبی پاک نے فرمایا علی تینو خبر ہو جاوے نا بھئی یہ نیکی دا آکھنا تے گناہ تو منع کرنا اندہ اجر و ثواب کنہ روح زمین تے اے دے اندر جو کچھ ہے انہ سارے نالو افضل تے اعلیٰ طریقہ بھی اے ہوئی ہے. جاگ دے بیٹھے ہو توجہ فرمانا تبلیغ دے اتے مصیبتیں دکھن آزمائش صبر مدینہ دے تاجدار ابد قرار صلی اللہ علیہ وسلم نو مکہ دے اندر تبلیغ دے اتے نا مصیبتیں آئی ہیں. صدیق اکبر پاک سے نے کعبہ دے اندر مار کھا رہے سوال اٹھ دے بھئی کیا وہ تکلیف دینا لے تبلیغ تے مسلمان سن بولو تے صحیح فقیرو عرب دے یا تو کافر سن یا مشرک جنہاں اللہ تعالیٰ دے دین حق دے سامنے آن کے نا دیوار بنن لیکن تاریخ دس دیئے اور ریدہ ریدہ ہوئن پاش پاش ہوئن اللہ دا حق غالب رہے. میں جڑا نتیجہ تن گل کرنا چاہنا کہ اسلام جو پھیلے خدائی دے اندر قدم خدا دی اج اربع خربہ جڑے مسلمان پہ ہوئے نا اے اونا اللہ تعالیٰ دے انبیاء و رسول صحابہ اہل بیت اولیاء خواجہ معین الدین چشتی اجمیری اونا فقیرہ دے مبارک تبلیغ دا نتیجہ جو محمد پاک دے دامن اسلام نال بیٹھے. میں جڑا مقصد لے کے بیٹھا بھئی تبلیغ تے جدوں بھی مصیبت ہوندی ہے یا تے کافر دیندا ہے یا مشرک دیندا ہے انہاں دے طرفوں بندہ جدوں تامرون بالمعروف و تنہون عن المنکر دا فریضہ انجام دیندا نا کافراں دے طرفوں دکھ ہوندن مصیبتاں ہوندے لیکن افسوس آج تبلیغ دے اتے کافر تے کافر مشرک تے مشرک آج خود مسلمان لا الہ الا اللہ محمد رسول اللہ کلمہ محمد دے پڑھنا لا خود اے تبلیغ تے سامنے آیا کھلا ہے. تکلیف کافر لے پہ دیندہ آج مبلغ نو خود لا الہ الا اللہ پڑھنا لا موسیٰ مقابلے آگئے اپنا جرم گناہ پاپ ظلم بے غیرتی بے حیائی رہدنی
ہر وحشت دہشت نو سامنے رکھ لے جدو ممبر سے بان اللہ دا دین دس دے پھر شراب پینے والا شرابی اٹھ کھلوندا مولوی صاحب بار بار شراب دی گل کرنے تے کوئی بئی گل کہنی ہوندی گالاں کڈنے حالانکہ ظالم نو خبر نہیں شراب نو اللہ حرام کیتا مولوی دا کی توک بندا حرام ایمان اللہ سے مسلمان شراب کا حرام کیتی تو ہن اے عالم تے فرض بندا کہ نہیں منع کرے تو ہن جڑا لا الہ الا اللہ پڑھن والا مجمع وچ بیٹھا ہے شراب دے خلاف سن کے قرآن اور نبی دیاں حدیثاں تے آکھے میں کلمہ نبی دا پڑھے تے مجمع دے بعد اتھے 10 بندے کٹھے کر کے تے غصہ کڈے یار مولوی گال کڈدا رہے فقیرہ اج دے مسلمان دی وجہ نال رسول اللہ دے دین نو انہاں خود برباد کیتا ہے کافر مشرک تاریخ ہے دین نو انہاں نقصان نہیں دے سکدا جنہ لعنتی دو رگا منافق زبان تے لا الہ تے اندر دا بے ایمان جڑا کوڑ وسائی پھردا جنہ محمد پاک دے دین نو اے نقصان پہ دیندا کافر نہ دے سکدا ایمان نال میں تینوں سوال کرنا دس تینوں رب سونے ضمیر دیتا ہے دل دیتا ہے عقل دیتا ہے کلمے دا چانن دیتا ہے میں تینوں پوچھنا کیا بے غیرتی دی اسلام اجازت دیندا اسلام تے ایڈا یاد مذہب فرمایا میرا گھر ہے نا بیت الحرام بی بی تے حج فرض ہویا پہ مالی لحاظ نال طاقت رکھ دیئے حج فرض ہے اللہ فرمایا جب تک محرم نال نہیں کعبے نہ آوے کیوں عورت دی عزت دا محافظ محرم ہے اے رب سونے لکھ کے قلم خوش کر دیتے بغیر محرم دی عورت دی عزت بچنا محال ہے محال ہے محال ہے عرب کعبے آورتے شرط رکھ دیتے محرم نال ہوئے یار جتھے لکھا اللہ تعالیٰ دے آسمان دے ملائکہ آکے تے کعبے دا طواف کر دو گے عظمت علی تھا تنہا عورت نہیں جا سکتی محرم شرط محرم نال نہیں لکھ طاقت صاحب مال ہو گئی ہے بی بی نہ ہوئے تے اج ایمان نال جدو اساں غیرت دا سبق دینے بی بی پردے چ رون گھر رون ساڈا اسلام اجازت نہیں دیندا بھئی کوئی کلب پہ نچ دیے کوئی بس کنیکٹر بنی کھلی ہے کوئی دفتر جا رہی ہے کوئی بازار جا رہی ہے کوئی کاروبار چلا رہی ہے کوئی دھندا کو کس شعبے دے اندر غیر ملک دے اندر کافر دے اندر ہتھاں دے اندر وہ ہاتھ پہ کو مسلمانوں حیا کرو جدو یہ گل کرنے ہے تے اگوے کلمے پڑھن والا نک وچ پیندا ہے مولوی صاحب ہن میں کافراں نو روواں مشرکاں نو روواں بھئی تبلیغ تے سامنے اون دے اج لا الہ پڑھن والا انہاں دا حق بندا کہ مولوی صاحب آسا مجرم ہے محمد دا دین سچا اے لعنت ساڈے چ اے جرم ساڈا اے پاپ گناہ اساں پہ کرنے اے تے ہو نہیں سکدا بھئی جیڑا جرم جگ کرن لگ جاوے تے رب بدلا دے بھئی ہنے جرم نہیں رہیا نیکی ہو گئی ہے نہ کھٹے نہ اس جرم وچ مبتلا بن جائے رب دا فیصلہ قانون نہ بدلدا جو بے غیرتی دا کم پیر واسطے کرے گا پیر دی اگر رن عورت دھی بہن کوئی آیا آج زمانے دے ماحول چاہ کے گڈی اچ بیٹھی ہے جہاز چلا رہی ہے اڑا رہی ہے جتھے جتھے جا رہی ہے اے بے غیرتی ہے جے ملہ دی عورت کرے بے غیرتی ہے عوام دی عورت کرے بے غیرتی ہے کروڑ کرے بے غیرتی ہے لاکھ کرے بے غیرتی ہے اندے تو روکنا عالم دا فرض ہے توجہ ہے صحیح کیا تو ہن جدو عالم روکے وہ میاں نہ ملو مخالہ کو حیا کرو اسا امت حضور دیو تے 10 بندے مجمع تو باہر کٹھے کر کے آکھے یار مولی بڑا سخت ہے تے گالاں کڈدا رہیا کھاون ہی نہیں دیندا اسلام غیرت دا کھویندا ہے
کیڑی دی ٹانگ دے کروڑواں حصہ برابر بھی اسلام حرام نہیں کھاون دیندا. کیوں؟ اسلام حیا غیرت اور پاک مذہب پاک. ایتھے پلیدگی اینی بھی رب سونا برداشت نہ کردا. خیر آکھن دا مقصد یہ کہ اج مبلغ نو کلمے پڑھن والا تو سامنے کافر بمبی لے تے بیٹھا مثالے اس آکھا اسلحہ ضائع نہ کرو. جدو یہ روکن والے میرے تھلے تیار ہو گئے مینوں لوڑ. اج پنڈ دی مسجد وچ ایک جمعہ پردے تے لا مسجد دی انتظام کیتے نکل مولوی صاحب وہ یار اس قرآن سنائے جاگ دے بیٹھو. سود تو روکے شراب تو منع کیتے مسجد چھڈے. قاضی مسلمانی میں سوال کرنا فقیرہ او بچ جاسی جیڑا آکھے میں مجرم محمد دا اسلام جیویں آیا قیامت تک قوم حق ران. اے عالم تے فرض اے فریضہ ادا کر دے راسن. اے ہو ہی نہیں سکدا بھئی امت کول دی کول خاموش رہے ہے نا. اے سونے دا دین جویں آیا اس غالب ہونا ہے. لاکھ کفر نمرود تے فرعون کو طاغوتی طاقت بن کے سر چڑھے آخر انہیں مقترانے تھا تے محمد اسلام نے آن کے غلبہ پایا. اے میری ایک ابتدائیہ سینے دی جلن سی. میں جناب نو آکھاں گا جنہ میں تقریر کراں گا اللہ رسول دی رضا دی خاطر کراں گا. تینوں نیکی دی دعوت دیاں گا گناہ تو منع کراں گا. ہاں دوران تقریر تینوں کوئی گل جھوٹی لگے اوندا میں ذمہ دار. ٹھیک ہے فقیرو اے تے انصاف دی گل ہے. ہن میں موضوع والے پاسے آ جانا. بھائی مومن ڈرتے ہیں جی نہیں ہو رہا میں کس طرح بندے تے بندہ بن جاتا. گرمی دا موسم ہے اتھے جتھے جگہ بن دے اتھے انہوں نے دے ہونا جگہ پہ آ جاؤ میں فقیر. اچھا توجہ ہے ناراض تو نہیں ہو جے ہو تو سبحان اللہ کھو ناراضگی لائے جاوے آپ. مومن ڈرتے ہیں قادے تو ڈردن اور کی کر کے ڈردن. آساں تے ساری زندگی 70-50 سالے سن دے رہے ہیں مولوی صاحب ڈرن دی لوڑ کونی. رب رحمان نبی رحمت للعالمین ایسا کلمہ پڑھ بیٹھے جو کریے امت حضور دی ایویں ہی بخشے جان کے کادی لوڑ ڈرن دی. اے جو کچھ ایسا سن بیٹھے نا اے اسلام دے خلاف سنیا گمراہی تے مبنی گلاں سنیا نا. ہن میں جڑا سناونا قرآن و حدیث دے نال انشاءاللہ او اے سناواں گا بھئی گناہ کر کے ڈرنا اے مومن تے فرض ہے. گناہ ہو گئے اس گناہ دے بدلے مومن دے دل وچ خوف اللہ دا آوے. بیارا میں جو اللہ دی حد توڑ بیٹھا قرآن دا فیصلہ میں ٹھکرایا ہے حکم اللہ دا میں چھڈ بیٹھا میں مجرم ہویا. اس جرم دے بدلے اللہ تعالی مینوں پھڑے تے مینوں سزا دے. دنیا دے اندر رب رحمان قدرت اللہ حق رکھدا ہے اس گناہ دے سبب مینوں قبر دے اندر سزا دے. حق رکھدا میدان محشر دے اندر ساری امتاں دے سامنے مینوں رسوا کرے ہمیشہ جہنم سٹ دو. حق رکھدا ہے گناہ کر کے ڈرنا اے مومن تے فرض. لیکن شان والا مومن او ہے جیڑا نیکی کرے پھر ڈرے کہ بے نیاز ہے. مومن دے دل وچ قدم خدا دی اوندی بے نیاز دی بے نیازی دا خوف بھی ہوندا ہے. قبر دے عذاب دا ڈر بھی رکھدا ہے. آخرت جہنم دے عذاب دا ڈر بھی مومن دے دل وچ ہوندا ہے. بزرگ فرماندن جس دل وچ اللہ دا خوف نکل جائے یا دل کافر دا یا منافق دا مومن دے دل وچ ہمیشہ اپنے پیدا کرن والے رب رحمان دا ڈر رہندا. ہن اللہ دا قرآن پڑھن لگا سپارے دا نمبر 18 سورت دا نام مومنون وچ ذکر جو ایمان نال لندا
رب مومنون چ رکھے ساری سورت دا نا آیت دا نمبر 60 جے اللہ توفیق دے وی قرآن کھول کے کدے پڑھ لوے سونے رب دا سونا فرمان میں پڑھن لگا تے ٹھر کے آکھ سبحان اللہ ارشاد رب العالمین مولا فرماوندا والذین یؤتون ما آتوا وقلوبهم وجلة انہم الی ربهم راجعون سونا مولا فرماوندا او لوگی جڑے دیندے نے دین والی حالت دے اندر جو کچھ کر رہے ہوندے نے دے رہے ہوندے نے قلوبہم وجلہ انہاں دے دل ڈر رہے ہوندے نے قلوب قلب دی جمع وے قلب دا معنی دل اللہ فرما رہا جو کچھ کر رہے ہوندے نے انہاں دے دل ڈر رہے ہوندے نے لڑ رہے ہوندے نے ڈردے کیوں نے خالق دا بیان اس آیت دے اندر آیا انہم الی ربهم راجعون ہاں اس وجہ نال اتردے نے اسا ایک نہ ایک دیار مولا دی بارگاہ دے اندر جا پیش ہونا اساڈی پیشی ہونی ہے میدان محشر رب العالمین لاوے گا ساڈے کیتیاں دا اوتھے حساب فرماوے گا جو ساڈا نامہ عمل اوتھے دیکھیا والا کم ہو جاوے پلڑا تے گناہ والا ود جاوے ساڈے گناہ جاون ود تے نیکیاں جاون کم ہو بے نیاز ذات کدھر سانو پڑھ کے جہنم دی صلاح نہ کر چھوڑو اس گل دا ڈر رکھ دے بھی ان صدقے جاواں خالق کے کائنات دے اس قرآن دی آیت دی شرح میں رسول اللہ دی حدیث سناواں ابن ماجہ شریف دی حدیث ہے ساڈے سونے نبی پاک دا سونا فرمان باب البکاء والخوف اللہ کولو ڈرن دا تے روون دا پورا باب لکھا کھلا حدیث دی کتاباں دے اندر ترمذی شریف تے ابن ماجہ شریف دے حوالے نال مشکات شریف دے اندر مبارک حدیث مومنہ دی ماں حضرت عائشہ سچے باپ دی سچی بیٹی آپ فرماؤندیاں نے اس آیت نو جڑی میں 18ویں سپارے دی مؤمنون سورت دی آیت نمبر 60 تلاوت کیتی آپ فرماؤندیاں نے میں بارگاہ رسالت ماب دے اندر اس آیت نو پیش کیتا میں عرض کیتی سوال کیتا یا رسول اللہ اللہ جو قرآن فرمایا ہے دیکھ کے ڈردے نے ڈرن والے لوگ کون مراد نے میں سوال کیتا ہے بندے جن لے میرے ذہن کے اندر خیال آیا مجرم ڈردے ہون گے جرمہ والے گناہ والے ڈردے ہون گے میں مولا تعالی سونے حبیب دی بارگاہ میں سوال کیتا وعن عائشہ رضی اللہ تعالی عنہا قالت سألت رسول اللہ صلی اللہ علیہ وسلم عن هذه الآية هم الذين يشربون الخمر ويسرقون قال لا يا ابنة الصديق کیا مسئلہ ہے بجلی کو نہیں سچے باپ دی سچی بیٹی حضرت عائشہ پاک رضی اللہ تعالی عنہا فرماندیاں میں سونے رسول نو عرض کی یا رسول اللہ اللہ تعالی جو قرآن فرمایا بھئی دیکھ کے ڈر دن جو کو جو کر رہے ہوں دن نہ سن دے بچو الحمدللہ آپ مسلمان دین نہ سنیے غور نالے تو موڑا پڑا ہے ویکھو نا کیڈا غور نہ سننے فلم لگی ہوئے بال روے تے مارنے تھپڑے ماں دی نو 5-7 گال نہ تھاپ تے چپ کرا اینو سارا سواد خراب سمجھنے ہون میں چک دے تو جدو دین والی محفل وچ بانا ہے اے پتہ لگ سی بھئی جنا بیٹھا ہے تے پیچھے سچیندا بیٹھو سی مارکیٹ جامنا مولی پتہ نہیں کہ تنگ لگا رہا سی قدم خدا دی نس گئی امت محمد دی دین تو نس گئی کروڑا دی رفتار تے امت حضور دی دین تو نس گئی جس قرآن تے حسین 72 دیتا ہے قوم دی نگاہ کک قدر نے قرآن
5000 دا موبائل نقد، شراب دی بوتل نقد، قرآن محمد دا پھٹیاں دی ادھار دکھاؤ۔ 5,000 دا سوٹ حسین علی اکبر دتا ہے، اس قرآن نو تو پھٹیاں دی ادھار تے عاشق حسین دا خرید دا بیٹھا ہے۔ تو مر کے جا، تیرے نال بن دے ڈرامہ سمجھائی، محمد دے قرآن نو سمجھا کی ایمان نال من دس تو حسین 72 دے وے اور ایسے قیمتی نفوس قدسیہ عرش فرش پاس حسین دے گھرانے دے کم علم کم عمر سید دے جسم دے خون دا ایک قطرہ ایک پاس انج دیا پاک تے قیمتی عرش نالو قیمتی جاننا پیا لگ دیا اس قرآن نو پھٹیاں دی ادھار خرید بیٹھا ہے تے کنس تے پیے۔ ایمان نال میں تینوں پوچھنا، دس تے صحیح کدے گریبان جھاتی باری مولوی نو سننا بس گیا۔ ٹی وی دی گل تے عمل ہے، فلم تے عمل ہے، فلم والے آکھے بھائی نچنا عورت نچ رہی، فلم والے آکھے بھویں کٹ دے دھی نو چڑھا تے ملک خان چودھری پیر بھویں کٹاون گیا ٹٹ پل۔ قرآن فرمایا اے حرام ہے لعنت نس گیا اس میں من۔ ہاں جی مسلمان بھائی لا الہ الا اللہ پڑھ دے، تیرے نالو ود ود لاکھ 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 لا الہ الا اللہ پڑھنا سدھے جہنم تمہیں۔ تیرے دل دے راز اللہ رسول جان دے، ہاں تو بڑا چلاکیاں کر رہے ہیں۔ جدو سائیاں نو مارا نہ کنی تے مڑ تینو خبر اکھ بند ہوئی تے دل والی کھلی مڑ تینو خبر لگ سی میرا سجن کوڑا تے دشمن۔ بیگم کو سوٹ گھن دینے 20,000 10,000 اما واسطے 300 قرآن واسطے 20 روپے میٹر۔ فلم کو کتنا وقت دینا بول 3 گھنٹے۔ میں پوچھنا کلمہ محمد نہ پڑھے جھوٹ نہ بول۔ فلم میں جڑیاں گولیاں مارتے بندے مار دینو سچیاں کے کوڑیاں ووٹی بڑائی کھلے مشوقہ اما گولیاں مارتے پولیس والوں نے ستھنا پاٹ چھڑنا پینٹا کچہری وڑنا بڑک مارنے جاجورا دی کرسی پیچھا جٹانے۔ اچھا ہن میں پوچھنا پوری 3 گھنٹہ دی فلم میں کوئی ایک گل سچی تے واہ مسلمان محمد دے قرآن دی زبر بھی سچی، انجینئر بھی سچی، پیش بھی سچی، شاد مد اللہ سونے تو پاک قرآن دے الحمد اللہ اس دی سین تک محمد دا سارا قرآن حق تو سچ بنایا۔ کوڑ واسطے 3 گھنٹے تے محمد دے قرآن واسطے سال بعد بھی 5 منٹ پھوڑ دی۔ میں کہا وہ مسلمان پتہ نہیں تیرا کلمہ گیا کیڑے پاسے کھلا خیر میں تمہیں اپنے موضوع والے پاس لیا میں تمہیں کے دسا گا سونا رب العالمین عائشہ پاک فرماؤں میں عرض کیتی یا رسول اللہ اللہ جو قرآن فرمایا دے قدر دن انہاں دے دل ڈر رہے ہوں دے لرد رہے ہوں دے یا رسول اللہ میں پوچھنی آئے ڈرن والے لوگ کون رہو ہم الذین یشربون الخمر یا رسول اللہ کیا شراب پینے والا بندہ ڈرتا ہے شرابی بندہ ڈرتا ہے یسرقون چوری کرنے والا بندہ ڈردا ہے۔ بیت کی روایت اندر ان لفظاں دا اضافہ حضور دی پاک بارگاہ دے اندر بی بی سوال کیتا یا رسول اللہ کیا زنا کرنے والا زانی بندہ ڈردا ہے؟ سونے محمد پاک نے فرمایا عائشہ لا نہیں ڈردے میں محمد دسنا کون ڈردا لكنهم الذين يصومون ويصلون ويتصدقون وهم يخافون لا يقبل منهم حضور نے فرمایا عائشہ اے بندے نہیں ڈردے جڑے تو پگنے میں محمد دسنا کون ڈردے حضور نے فرمایا لكنهم الذين يصومون روزہ رکھتے ويصلون نماز پڑھ دے لے وَيَتَصَدَّقُونَ صدقے کر دے خیرات کر دے نیکیاں کر دے اچھائی کر دے سچ بول دے سارے کام نیکیاں دے کرن دے بعد بھی موڑ ڈر کے مت بے نیاز ساڈی کیتی قبول ہی نہ کرو۔ ہاں بے نیاز جو ہویا
ساڈے رکوع وچ خلل پکایا اتیاز پکائیے دعائے قنوت پکائیے تو تے جیڑا داڑھی والا ویکھے نسنا ایڈی داڑھی سکھ دے ایتھے تے قسم خدا دی دس کدے او شرمایا تے ساڈا مسلمان رکھے تے پیو تانے ماں تانے مار دی مولوی بن گئے ہیں ہاں امت حضور دی کلمہ پڑھا لا الہ الا اللہ لا الہ الا اللہ تانے مار دیے برادری دھی دا ساکھ نے دینے مولوی بن گیا ہے مسجد توڑ ہو گیا مسجد توڑ سکھاں دی ایڈی داڑھی جتھے رمن ہند سندھ پوری دنیا جتھے جاون تے داڑھی دے نال جاون تے سونے نبی دی سنت مٹھ برابر داڑھی رکھے جے مسلمان سچ حق مذہب رکھن والا تے سچی ماں تے برادری والے چک دے نمبردار مانن تاڑے وہ منظور ہے چھوڑ تیرا سونا مولوی ہو گیا ہے اللہ وکلم پتہ نہیں یار تیرا کلمہ میں ویکھاں تیریاں گلاں ویکھاں گیا مسلمان کیڑے پاسے بیٹھا ہے ساڈا پیر بہو بول سلطان فرمایا دے زبانی کلمہ اے یار ہری کوئی پڑھتا اچھا دل دا پڑھتا کوئی ہوں جتھے کلمہ دل دا پڑیو زبان ہلنا ڈوئی ہوں دل دا کلمہ یارا رف پردو کی جان یاری گلوئی سونے رسول اللہ فرمایا شاہ روزہ رکھ دے نماز پڑھ دے صدقہ کر دن خیرات کر دن مدد بے نیاز قبول نہ کرے ساڈے رکوع وچ خلل ساڈی نماز دے اندر وی کھاوا حج دے اندر وی کھاوا تک ساڈے پنڈ والے مینوں حج آکھن پاویں میں سود کھاواں پاویں میں شراب پیواں پاویں جو کچھ بے حیائی کراں حج پڑھایا مہر لگ جاوے مینوں حج سدن پر ساڈے پنڈ بندہ گیا ساڈے پنڈ دا بندہ گیا حج پڑھایا اج تک کدے حج سدا ہی نہیں وعدہ یار چھڈو وعدہ یار تیرا کام سیدھا کوئی قدم نال منبر تے بیٹھ سونے رسول اللہ فرمایا شاہ ڈردے نہیں مومن نیکی کر کے گناہ کر کے ہاں گناہ کر کے تے ڈرنا فرض یہ نیکی بھی کر دے شان والے بابا فرید جیسے میرے علی جیسے خواجہ اجمیری جیسے داتا جوے قبلہ عالم ہے شاہ رکن عالم ہے بہاؤدین سرکار نیکیاں کرتے ہیں تے ان نیکیاں کرن تو بعد مڑ ڈر یہ گل قرآن لکھی مڑ ڈر دن کے مت بے نیاز ساڈی کیرتی نو قبول بے نیاز جو ہویا آپ تے آکڑ جانے نا جی ایک سال بعد مسیت نو وڑیے نا تو وہی مولوی تے اعتراض کر اسو تھن ویکھ تو پتہ لگدا بے ملک اور اج واڑا ہے مولوی انہاں دی خیر کوئی نہ خیر ہن تھوڑا جنہ اکھا ڈرن دی لوڑ کوئی نہیں ایویں بخش جا میں سونے پہلو پال آدم علیہ السلام دی گل نہ سنا اللہ دے نبی نے تخلیق انسانی دے پالے شاکار ہے سونا آدم علیہ السلام جنت پیراندن کیا نہیں سن جان دے رب رحمان
اللہ تعالی دی معرفت کامل اللہ دے انبیاء رسول نو تینوں مینوں کی پتہ بے اللہ دی ذات کی آدم علیہ السلام جنت پر آمدن ہر نعمت اللہ فرما آدم کھا میں نتیجہ لینے درخت دے نیڑے نہیں جانا آدم علیہ السلام ٹر گئے اینو خطا اجتہادی آندی آدم خود نہیں کیتی او معصوم الخطا نے اللہ تعالی دے سارے انبیاء ہاں انہاں دے ذہن تک بھی گناہ دا تصور تک نہیں کدے پیندا تے معصوم نے صحابہ حضور دے محفوظ نے ہاں آسا مجرم ہے آسا گناہگار ہے آدم علیہ السلام پھل کھادا میں پوچھنا پھل کھاون دے بعد اللہ دا نبی آدم علیہ السلام زمین تے این یا جنت رہن ہیں جنت دے کپڑے بھی رب واپس ہیں زمین تے آ گئے اس حالت تے جو زیتون درخت نے کپڑے دتے جڑے پت رہن آپ نے اپنا جسم جڑا ہے وہ ڈھانپ لیا آدم علیہ السلام زمین تے آ گئے جان دے سان رب رحمان رحیم بھی ہے میں اوندا نبی ہاں پہلا آدم علیہ السلام ہے تے مڑ آدم علیہ السلام آکڑے کیتی نہیں کیتی پھر بھی آکڑے غرور تکبر وڈیائی ناز نیاد برتی ہاں تفسیر ہے چاہیا 200 سال آدم علیہ السلام رون دے رہے کتنا عرصہ کون رون دا رہے تو میں کس باغ دی مولی 200 سال آدم علیہ السلام پر اندر ان عرصے دے اندر ایک دید آسمان والنے کی ملاو آسوا مبارک دا پانی چل چل تے رخسار مبارکت باغ بن گئے نالیاں وے جانی آسوا دیا پرندہ پینا جنگل دے پرندے چونج لینی فریادہ کرنیا مولا کریم جس درد نال تیرا آدم پیروندہ ہون تے فضل فرما دے آدم دی توبہ قبول چکر رب سونے آدم پاک دے دل مبارک سونے محمد دے نام دا واسطہ باوے کہ آدم علیہ السلام معرفت رکھ دے سن جنت دے درختاں دے پاتر تے اللہ دے نال محمد دے نام دے لوگ کھائے سن اور سینا دا محمد دا وسیلہ جو بے فرمائے رب سونے آدم دی توبہ قبول فرمائی لیکن آدم علیہ السلام رونا نہیں چھڑیا رو رہے نے آدم علیہ السلام دا پتر ہوئے تے پہاڑ جو تے گناہ کرے جرم کرے وڈے وڈے پاپ کماوے اینو کدے سالاں دے بعد بھی رونا نہ آوے زنا کرے جرم کرے شراب پیوے گلا پن کرے ہر بغیرتی کرے اے نہ روے او قلم خدا دی بدبختی ہوئی ہے سینہ دا دل پتھر بنیا پیا وے جس دل دے اندر مولا دا خوف ہوندا تے نیکیاں کر کے روندا وے ہاں رونا پہندے مذہب اسلام دے اللہ دے فقیران دے سخی پیر باو بولیا فرمایا تو اللہ بنی او توکل والا سو مردانہ او کریو جتھے پوڑی او غضب دیا لہرا سا قدم اٹھائی او کریو یسرا نہیں آیا سچت چھوڑ کریو ہونا پرواہ درگاہ باہو مولوی آدھا ڈرن دی لوڑ تو پیر باہو صاحب فرماندن بے پرواہ درگاہ باہو تھرور حاصلی بھریو ایمان نہ لوئے 5 پترن تے ویڑے چ پیو راندا پیا
تے ڈنڈا کھڑکائی رکھے خوف پائی رکھے پتے او خبردار تو فلانے چھوڑ جو کھیڑ دے انہاں کو مت تیرے لتاں وڑ دے خوف دیوائی رکھے نا سوٹے دا اثر راندہ جی کدے کدے نکل تے چھپ چھپا تے باسے نے صحیح نہ تے دل لے دھڑکو لگ ماتو آ گیا تے ٹمبے مرے تے جے رسے پیو ڈھلے چ دے وے موج کرو کیڑا جرم اولاد نہ کر سکے آج جنہ دی باغ ڈور ہاتھ وچ امت حضور دی آئی نا علماء تے پیر رابر جڑے بنے ہیں سونے نبی سرور تے فرمایا اب میں نذیر بھی ہاں بشیر بھی ہاں تے اے رابر جڑے بنے نا انہاں اج رسے ڈھلے دتے نا جمان نال دس کیڑا جرم نہیں جڑا یہودی کرن تے اے امت حضور دی مسلمان نہ کرے خوف جو لگ جو کر یار تو کلمہ پڑھ بیٹھا جنت تینو ساڈ پہ مار دی میں تین رات خواب وچ ویکھیا تو جنت دی سیر پہ کر مڑ دھی کلاب چھڈ میں تینو پوچھنا جڑا اللہ تو ڈردا ہے او دھی کلاب چھڑ دے جڑا رب تو ڈردا ہے او دھی پروفیسر کول بہن دے پھٹ جو پائے گے قدم خدا دی اس کلمے پڑھنا آج دا منافق جو بن گیا قدم خدا پتہ نہیں یہ کلمے نے سمجھا کہ اللہ رسول اللہ نے بنائی کی کھلا ہے صدیق اکبر جیسے کم سے کم آپ فرماندن میرا ناراض تے نہیں بیٹھے ہو کھیسوا آساں 45 ہزار مولویاں نو دینے جا وہ ایڈی سونی تقریر تے جنت دے جاندے اکا تتا لگایا گرمی جوڑ گیا کی رکھے یہ تے تیرے قدم خدا دی تیرے اندر دل ضمیر ایمان کھلا ہوئے نا تو ایتھے بمیں تے تینوں پتہ لگے تو ایتھے مایا جے کیا ہے تو تے اس تو زیادہ آگ بن سنجے ایمان یار خون کھول دے قدم خدا دی بھئی امت محمد نال بڑا کے پیا کدے مسلمان کیوں والا تھی ایندی تھی بھین دی چہرہ تے کھجا پیر دی جتی تک غیر نہیں شویندا آج کافران دے ہاتھ پائے کھڑے قوم کہہ رہے ترقی کر رہے مولانا صاحب 60,000 تنخواہ میری بیٹی کی الحمدللہ الحمدللہ افسر ہے افسر مولانا صاحب تمہیں کیا پتا تو دا مسیح جو گرا گئے ہائی مکہ اللہ خانو بچائیے ہن بلائیں صدیق اکبر جنہاں نو مدینے دے تاجدار فرمایا ابو بکر فی الجنہ عمر فی الجنہ عثمان فی الجنہ علی فی الجنہ طلحہ فی الجنہ زبیر فی الجنہ سونے محبوب پاک نے جنت دی بشارت دی یقینی جنتی صدیق اکبر حضور دا ہر یار جس جلشان مقام دا مالک ہے او قطعی یقینی جنتی ہے بھاوے سونا حضور دا بلال ہے بھاوے امیر معاویہ ہے اہل سنت دا مذہب ہے اہل سنت دا مذہب ہے اہل سنت دا مذہب ہے اللہ دا ولی دا مذہب ہے اہل بیت دا مذہب ہے حضور دا صحابہ دا مذہب ہے حضور دا ہر یار جندید محمد دی ایمان دی حالت نال کیتی ہو یقینی جنتی ہے ہاں جنہ جنہ کو لغزش ہو گیا محبوب دی رات نے صدقہ رب سونے معاف کر کے جنت دیا بشارتاں انہاں نو دے چھڑیا رضی اللہ عنہم ورضوان دی شان لقب اللہ سونے انہاں نو قرآن عطا فرمایا خیر صدیق اکبر پاک فرماندے میرا ایک قدم جنت دے اندر ہونا ہے ایک بار ہونا ہے میں پھر بھی ڈرا گا ذات بے نیاز ہے اللہ اکبر اللہ اکبر صدیق نو کامل یقین سی بھئی سونے جو فرمایا ہے میں جنت دیا لیکن جدو مولا تعالی دی شان صفت قہار یہ رحمان تے قہار بھی جبار بھی ہے جدو اونا صفتاں دیاں تجلیاں پینیاں نہ بزرگ فرماؤں دن دل مبارک تے صدیق اکبر پاک میں
اے تجلیاں شان صفت قہار تے جبار دے تجلے پانے صدیق نو پچھلا بھول جانا اون دی بے نیازی سر چڑھ جانی تاں ڈر ڈر کے رو رو کے فرماؤنا بھئی ایک قدم جنت ہو سی ایک بار اسی میں موڑ بھی ڈراں گا بے نیاز ہاں سونا کیوں اللہ سونے دے جڑے پیارے ہوندے نا نبی ولی آپ صرف موت دا قبر دا عذاب جہنم دا آپ علماء تو سننے ہیں انہوں ویندے سان ہاں انہوں نے رب وکھا چھڑ دا سی ہاں انہا ڈر رکھ دے سن قسم خدا دیا پتہ بے خوف جو ہو گئے ہے ملک دا پولیس دا چودری دا خان دا سارے ڈر پر رکھنے ہیں پر رب رحمان ایک پولیس یا پینڈ بڑے کی حال بنا اپنی حقیقت تے نگاہ کھولی آپ اگلے جہان ڈرامہ سمجھ بیٹھے پہ ایویں یار مولی سنا ایویں آکھ جاندے تینوں کیا بنایا تیری آنکھ جیسی آنکھ کوئی کائنات بنا سکتا تیری چیچی چھوٹی انگلی ایک اندے تین حصے نے ایک حصہ کل کائنات رل جانا سکھ ہندو یہودی کافر سائنسدان جنہاں نوں سیاںا نہ مکھن تو آنا اللہ نہیں انہاں دا سیاںا پن تے او یہ پتھر نو چاہ تے سجدہ کیتی کھلو نے پتھر نو آدن تو ساڈا خدا ہے آپ انہاں نے سیاںا ماں نال زنا کر دے تھوک نال استنجا کر دے دین نال زنا کر دے نہ پانے سیاںے لوگ سیاںا ویکھنا ہے نا کوٹ مٹھن دا فرید تیری کھوپری پٹھی بن گئی قدم خدا تیرے اندر دل ضمیر چ کلمہ محمد دا کھڑا ہوندا نا تیری زبان تیری دی گلاں نہ ہوندی جڑا پتھر نو سجدہ کرے او تیری نگاہ سیاںا بے جہاز بناوے تے باویں سجدہ پتھر نو کرے ڈاڈھا سیاںا کئی جہاز بنا کھڑا ہے جہاز اڈاون ڈٹھا ہی ہوندا کعبہ اوندا پتھر نو سجدہ کرنا اے تو نہیں ڈٹھا سیدنا پاک عمر دی گل سناؤ آ رسول اللہ دا یار حبدار جنہ دے بارے محبوب خدا فرمایا ایشا آسمان و ستارہ دے برابر میرے عمر دیا دیکھ عمر دیا نیکھی انج دیا نیکھی رکھنا لا انج دیا جنہ قلم خدا دی بادشاہی سماوی بادشاہی نظام چلایا ملک روم دول چی آیا ہے ملک روم دا عمر پاک ستا پیر کوئی بیڈ نہیں کوئی شرانا نہیں ماں سر تلے رہے تو مرد خدا فقر دا شہنشاہ فاروق اعظم بھوئے تا ستا پیر ہے کوئی باڈی گارڈ نہیں وہ عمر مان گئے بھائی نا جو عمدہ سی نا پاک سرکار دا کافر بادشاہ و ملکہ دے بادشاہ عمر دا نا پہنچنا ستھنا بار بار آجی میں ساڑھے نالوں ہویا پہ الٹی گنگا ایمان الدسوئے آج روح زمین تے کہیں دا نا پہ چلتے امریکہ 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 مار جو گئی دنیا قسم خدا دعا منگنے اللہ کھلو سونا رب کدیو فاروق اعظم جیسا ماحول لایا اے امت رسول تیرے دی ویکھی تے صحیح بے اسلام دا حاکم کیو انہاں باندراں نو کی پتہ اس سونے حضور دی امت تے بادشاہی کیویں کری فاروق اعظم رات نو لئی سوندے بادشاہ اسلام دے بن گئے نے کوئی تھلے بچھاونا نہیں زمین تے سنتے پین ہو کہ جڑا اسلام دا بادشاہ ہوندا ہے امت حضور دی تے امت حضور دی دا مال ہڑپ نہیں کردا چوسا نہیں لیندا او تے خادم بن کے رہندا ہے آپ نو دکھ وچ پاندا ہے رعایا نو سکھ وچ رکھدا رعایا سو جانی بادشاہ جاگدا وے کتنے بجے ختم پڑا سو کیونکہ گرمی ہے گرمی نا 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 ماشاءاللہ تے شان سا اچھا روٹی آندھی پئی ہے چلو آندھا تک وال بیٹھے ٹھیک ہے ہاں اللہ سے موڑ ازل میں لیٹ ہو گیا تو ساتھ آ گئے ہو آج میرا قصور ہے اگے تو آڈا بندا چلو آج میرا بن گیا جو میں لیٹ تھی اللہ سونا ہدایت خیر فاروق اعظم رات نو جاگ دیا تاکہ مخلوق رعایا سکھ روے میں آپ نو دکھ چ پاسا ایمان ال دسو ایک رات پانی دی جاگے نا بھئی رات جمعرات وارا تیڑا
پانی رقبے کو لاؤنا ہے خود آپ دے ذاتی رقبہ پیسہ نفع تو کمانا ہے آپ دی خاطر جاگیں ایک رات تے 4 دیواراں گھر والی نال سیدھے منہ گل نہیں کرنا ہے روٹی دی تھاراں تے 26 منگی کھلاونا خالی تے جیڑا عمر رعایا دی خاطر پیا جاتا آپ نو دکھ پیا رکھدا ہے آپ دا غلام دسدا ہے کر چھڈا غلام عمر دا دسدا میں عمر دے نال ٹر پیا رات دا ویلا سی حضور دا مدینہ میں گلیاں بازار دے اندر عمر پھر رہے نے بیوہ عورت دے گھر دے سامنے عمر دا گزر رہا بچے بروندے نکے نکے بال اس بیوہ عورت عمر دروازے تو لنگیا ہوئے بالا درون دی آواز کل چائی عمر کھلو رہے بال روندے سلمہ جی تل دلوں گے کھانا نہیں ملیا بکھنا لسا منن لگ گیا مہربانی کر کھانا دے فاروق اعظم ٹھہر گئے آواز بالا دی سنی ہمیں بی بی کہندی سی او بچوں صبر کرو میں ہنڈیا چولہے تے رکھے کھانا تیار ہونا میں پیش کراں گی او بی بی دی گل سن کے فاروق اعظم باہر کھڑے رہ گئی کھڑے رہ گئے انتظار کیتی بالا درونے چیزا پویا فاروق اعظم سرکار نے دروازہ کھٹکھٹایا بی بی نو فرمایا چھت کر پردہ کر لے میں اندر آنا چاہنا بی بی پردہ کیتا فاروق اعظم اندر تشریف لے گئے بی بی نو لڑن لگ پا کیویں دماغ بال پرندے نے ندر ہو کے کھانا کیوں نہ پیش کر دو بی بی رو پئی عرض کر دی اللہ دے بندے میرا سر بسائی ٹر گیا دنیا چھڈ گیا وے جیڑا مان دے گیا سی او کھا بیٹھی ہوں میرے کو کھاون دی کوئی شے نہیں پکاون دی کوئی میں بے عورت ساڈا حاکم عمر جاگ مرے ساڈا حاکم عمر اسلام دی بادشاہی ہے تے عورت نو باہر کماون دی اجازت ہن تے خیر نال مرد نکمے کیبل لگی کھلی یار ایتھے گانا صحیح نہیں او دھی کدے کوٹھی تے کماون گئی او ٹکر او دوپہر دا کھانا پکا لے کتا کھا لے بے ایمان ظالم تھی ورگی عزت اپنے خون دی غیرت نہیں رکھنا قلم خدا دے اٹھاتے ہیں دلہ بندہ جس نے محمد پاک اللہ رسول دا دین قرآن دی غیرت نہ ہوے اپنی دھی بہن رن بیبیاں اپنی برادری دی امت حضور دے مومنہ دی عزت دی غیرت نہ ہوے کلمہ پڑھے حج کرے نماز پڑھے کعبے کروڑ طواف کرے لعنتی بے ایمان نہیں کتھے بیٹھے تیریاں داڑیاں ویکھا تیرے کرتوت ویکھا اب دھیکاں دا خون ہوندا ہے پیٹ اپنے نطفے دے جمے تھی دی غیرت کون ہے مسیح تے جُتی پہ چم دیے میلاد تے جُتی پہ چم دیے سڑک تے روپیہ رکھ پاوے او روڑی تے پیا او چکیا جانے تے دی ورگی جتھے قدم قدم تے عزتاں دے رہزن بیٹھن ایک اسٹیشن پہ بدلتا لا الہ پڑھنا اللہ تھی کہ کوٹھی تے کماون پھٹ لینڈ دلے تے جنت حرام ہے نبی دا فرمان باوی نوازی ہو باوی مولوی ہو باوی پیر ہو باوی حاکم ہو باوی کوئی ہو شریعت تے تخصیص نہیں بھائی فلاں نا بھائی فلاں اگر بغیرتی کرے تو کوئی نہ صحیح پیر جون بغیرت بن ونجے دنیا کو ہاتھ چھاڑا وے انگریزاں دے ملک پہنچاوے فلاں نا ہن اللہ فرمائے تے کو میں کچھ نہیں آتھا ہے پیر نا محمد دا قانون سب واسطے برابر ہے باوے حاکم اسلام دا عمر ہے جو پترچ کوئی آگئی ہے گل تے عمر سامنے فیصلہ قرآن دا مطابق تو کتھے بیٹھے ہیں یہ فرنگی نظام میں یہ اونچ نیچ ہے پیسہ دیتے جا ایتھے چل دے اسلام اچھ نہیں بی بی کہن لگی عمر بی بی کہن لگی اللہ دے بندے میں باہر کماون نہیں جاندی 3 دن دی بھوکے گھر بیٹھیاں خالی ہنڈیا رکھیے ہیلا لایا بے آج رات بھی سمن وقت لنگے ہے فاروق اعظم سنا ڈھائی مار کے رونے آج تے بے وجہ میں نہ 1000 روپیہ لمن لینڈ چ لگن قدم خدا دی میں منبر تے بیٹھا اس طرح لٹا کے وہ جڑے اگو دیوان والے بیٹھے نہ لانتی اتن گال نہیں کر لے سائیں تینو ذات دا کوئی دشمن ذاتی تیرا ہوگا نا جہاں تیرے پیو کو ڈانگ ماری ہوگا تو کو درود پڑھ سے تو جہاں ساڑھے اسلام نو تکلیف پہنچائیے یار سانو کیوں نہ گسن آ گیا سما
نا بھائی ایک منٹ میں ایک منٹ مجمع کو نہیں پوچھتے میں مالک کیڑا ایتھوں میں فی الحال میزبان کیڑا کھڑا تھی اے میں پڑھاں گا کے باسے ایک منٹ میری گھڑی تے 11 بجے تے 3 منٹ کتنا پڑھنا جی چپ میاں فقیرو او میاں نا جی ٹھیک ہے میاں میں پڑھاؤں بنا اچھا 5 منٹ میں تانوں چھڈنا یعنی 11 بجے تے 5 منٹ تے میں پڑھساں 5 منٹ میرے نال نعت خواں ہے او پڑھسی ہاں میں تواڈے نال جڑا نا دھوکھا نہیں کرنا انصاف کرساں 11:30 بجے سمائک چھڈ دے سو میرا نعت خواں بھی پڑھ جاسی 5 منٹ تے انشاءاللہ 11:30 بجے آپ ختم شریف پڑھی سو ذرا اچا کے آپ صبح مینوں ایک میلی وکھایا ساڈے پنڈ دا او کوئی گیا میلے تے پتہ نہیں او موبائل وچ بھری ودے ہوندے میں قسمیا پہ گل کرنا او کوئی کنجری نچے کھڑی جیڑا او سٹیج بنایا ہوندا نا تے کلمے پڑھن والے تے جا ڈھوین سٹیج تے او پاویں واسطہ کنجریاں ساریاں او اللہ دا نام نے سانو نچن دیو جگہ تھوڑی اوتے نہ چڑھو جگہ تھوڑی نچن دیو او بس کرن تے آکھن اللہ دا نام دا گھنٹہ دا اور پڑھو لا الہ الا اللہ 5 منٹ دی باغ ہم دے مولوی پٹے چڑھا کھڑا گال نہیں سدی گھر وچ بندہ بول نہیں سکدا پٹے چڑھ گیا مولوی با پٹ تے خیر بانگا بند کرا چھڑی تے ایک فلم اج مک دی ودیو سی بھئی کیسٹ کو صاف کرتے نہیں کپڑے نہ انتظار وچ بیٹھا لا الہ الا اللہ تو مرتے سیدا مر تو ایتھے چودھریاں خانے چلا کے ملا کے جو پڑے پنجیتی جو تو بڑا میں نفان رکھنا تو ایک رسائیاں کو اپنا انتدے فاروق اعظم رضی اللہ تعالیٰ نو جدو بی بی دی فریاد سنی چیپ چڑھ وچنا ادو کری روشنائی تیرا ذکر کرن دے تارے گلیاں دے وچھی پھرن نہ ماڑے دلالاں دے ونجارے شالا مسافری کوئی نہ ہوے ککھ جنا بھی بارے تاری ماری اڑان باہو تے اسی آپ ہی اڑی ہارے آج تے افسر عزت پہ لٹدا ہے حق پہ لٹدا ہے کوئی بگیاڑ چھڑدا ہی نہیں جائیں تمغہ دے بنا ہے حسن کار کردگی شیلڈ بیٹی شیلڈ لے رہی ہے شیلڈ امریکہ نے ایوارڈ دیا ہے امریکہ نے مچھا نونو چودھری ملک خان کوئی جائیں دے امریکہ تو ایوارڈ لے امریکہ وہ مچھا وٹی کا لکھا ہے انہوں نے مچھا کوئی نہیں زنانہ ماحول ہے ماں مشکل ہمیں وقت گئے سنے گا اقبال کون ان کی اب تو انجمانی بدل گئی ہے نئے زمانے میں آپ ان کو پرانی باتیں سنا رہے مول صاحب وہ چلو بزرگان دے سن بھائی بندہ موچ نال ہوندا تے کی مطلب ہے موچ اونج جی میں سونے نبی پاک فرمایا چھوٹی ہو اے نہ بے موچ سرکار بھانگ دا جو پیالہ پیون تے اوتے پونا شونا دی پونن دی لوڑ کونی مارن رگڑا تے او مچھ کیوں آ کے پونے نے لب دے اتھاں والا بھانگ دا دورہ سٹنا ہوندا چلو پونی دی ویسی تے ویسی
او پینا مکروہ ہے جڑا پانی دودھ بندہ پیندا نا پا مچھ وچ گئی کھڑی خیر نہ ہاں او مکروہ مچھاں تے رہیاں فاروق اعظم چیخاں نکلیاں رو پے رحم دل حاکم محمد قرآن جیڑا جاگدا ہی سونے دی امت دی خاطر بیت المال گئے غلام دستا ہے جیڑا خزانہ پاک عمر کولا سامان چایا کھاون پیون دا بوری وچ پیندے رہے بھر گئے اپنے موڈاں تے رکھے غلام چاہت بننے ایک کہانی نہیں ایک کہانی اے حقیقت ہے فقیر کیونکہ آپ تے ڈرامے والے کون نو سائی سمجھ سائیوں لگا ہے اون دی عزت چاہ گئے نا اس گولیاں مار دیتی تو ہوندیاں او کوڑی ہوں سے چوری کی تھی جاج کو والا او ساڈی قوم دیکھتے ہوئے کر دی بندہ چا مارا چلو جی پھدی گئے دیاں وڈیراں دے ڈیراں چ رلیاں کوئی تھانے کوئی ایس ایچ او کول کوئی کوٹھی تے کوئی دفتر عزت نیلام ہو گئی ہر پاسے اجڑ گئی قوم قسم خدا دی فلماں ویکھ اجڑ گئی پر کھلون دی پیو کیسٹ لئی ودنا دا دھی اج نویں آندی ہٹ فلم مینوں ایک مسلمان دے پیا کسے پی کے فلم آئی پی کے فلم آئی ہے ہندوستان دی آ کے بڑے مسلمان ہو گئے نوں کو دیکھ تے میں کھن جائے بنائی خود ہے کوئی نہ آ دن ہوندے چوندے کپڑے کہنے ننگا ودے خیر نال ڈٹھی ہو سی کیونکہ فلم آوے تے چوک جاوے قرآن دی تلاوت چکیاں خلمائے مجمع وچ بندے بھی کھا سکنا جڑے بیٹھے انہاں نوں پتہ ہے قرآن تے قربانی دیونی دور ہے صحابہ تے اہل بیت دے گئے قرآن پیچھے وطن چھڑ گئے اولاداں کو آ گئے بیبیاں دے سامنے انہاں دی دھیاں نوں رکھ کے نہ کافر چھرا رکھنا گردن تے بی بی اجے ویلا ہی چھرا چلا کے تیری بیٹی دی گردن لا دیاں گے کلمہ چھڑ دے بی بی آکھنا ہے کہ نہیں لاکھ ہوے لا دے قرآن نہیں چھڑنا آج امت تینج دی پھٹ وجی قرآن چھٹ گیا ہے قرآن تے قربانی گئی تلاوت گئی عمل گیا قرآن تے چلنا گیا ہون صرف جو دید ہانا بھائی قرآن کنس تو چاہتے ویکھ لویے او ویکھنا ہی سال ہو گیا کسے نو 2 سال کسے نو 5 نصیب مٹی چڑی پئیے شہید ہویا پیا سیوی لگی پئیے اوراق ٹکڑے نالیاں چوڑتے روڑیاں تے گئے پین پر اس قوم نو قرآن دی غیرت نہیں ہے فاروق اعظم غلام ہاتھ چبنے حضور میرے موڈاں تے رکھو میں نوکر ہاں جو نال فرمایا نا قیامت نو تو عمر دا بھار نہیں چاونا خود چاونا پونا ہے اے مینوں خود جان دے واہ وہ حاکم تیری بادشاہی تھمکاون تو صدقے فاروق اعظم سامان اپنے کندھیاں تے چکیا غلام نال سی پر چوایا بی بی دے گھر آ گئے برتن پھڑیا ادھی دنیا دا کے مٹا پیا ملدا او پچھلی گل ہی رہ گئی او ایلچی آیا کھلا روم دا پہنچ تے ستے پر فاروق اعظم سر تلے باں تے او اتو کھلو تے کمبدا کھلا او دی لتاں گنتی پہ کر دیاں 8 9 20 کمبی عمر سائی دی آنکھ کھلی نہ جیا عمر پاک دی آنکھ کھلی فرمایا اے تے جاندا ہے بابا خیر کی او آنکھ عمر سائی مینوں ایک گل دس پہ میں تے بڑے بڑے بادشاہاں دے دربار وچ گیا لکھاں لکھاں بندے انہاں دے سامنے تے او سر سٹ کھلون بولن دی طاقت نہ ہوے تے میں انہاں اگے بول کے آیا پر عمر تیرے کول اسلحہ باڈی گارڈ نفری کونی سوتا ہی بھویں تے پیے تے میں کمبی جاننا مینوں اے راز کھول فاروق اعظم نے فرمایا سن اے عمر دی ہیبت تے ڈر نہیں عمر کول جڑا محمد دا دین ہے اس دین دا ڈر رہی عمر تیری بادشاہی تو اٹا پہ ملدن فاروق اعظم روٹیاں بنائیاں ہاتھ نال چولہے چ پھوک مار دین اگ بالن واسطے دھوپ دے اکھاں چ پیندا داڑھی شریف وچ پیندا غلام ویکھ رہے ہاتھ بن کے روٹیاں بنائیاں خود ایتھے ٹھپے پہ لگتے انتخابی نشان مولی گاجر بتاؤں میں کڑے سے کدے پوچھے ایمان نال دس
اے دارالمان جڑا بڑا کھلا دا بالاں دی ماواں ناستے بال روندے کھڑے مرد بیٹھا ہو سے میں کہ کراں ہن انہاں نوں نہیں پتہ دا چھڑتے آئی بیٹھی پھدن جنڈاں نوں 5-7 کوکھ وچ مارن تے چال بندے کو ایویں کریں دے پا اور لائے چس سات سما منبر تے بیٹھو قدم خدا دی 7 بال چھڑ کے روندے نکال کو چھڑ دے یار نال دارالمان اسا کھج میں ایویں تے کو کڈھی رکھا پرچا تھی سی میں مرساں تو واجے حکومت دی پناہ اوتھے ایم پی ای ہاتھ نہیں پا سکدا کارڈ ویندے پہ تیری ملاقات آئی ہے وہ اگو والا ہن بی بی تے میں پتہ نہیں کیا کھاؤں وہاں دے میں نہیں کردا پیو وے بہن بھرا ہے سہیلی کوئی میں نہیں کردا تے ہن کوئی کر نہیں سکدا لے چسا کدے اکھے ووٹ والے نو جڑا تیرے کول منگنا ہو لانتے کو بند کرا مسلمان دی دھی بہن بدماش نہ بڑے کو ضرورت نہ ہوے تے گھر نہ چھڈے بال نہ چھڈے کو پتہ جے میں اگے گئی تے میری نا تھا تے بیٹھے کدے تو اکھے اج ہی شبیر نال تھی ملک نال تھی کل تڈ نال ہی تھی سکدی پتہ نہیں یار مسلمان اپڑ کتے گیا مینوں سمجھ نہیں پئی اوندی اس تلے اتنا گھناؤ نے جرم تلے تے تک مسلمان اپنا پہ مسلمان ہوئے تے قدم خدا دی ارشاد دی شہنشاہی کر دے ہوئے مسلمان پرا تھا مسلمان رہ کوئی نہ کافرہ تو تھلے گئے پہ قدم خدا دی روٹی بنا کے نہ فاروق اعظم سالن عرب دے رواج دے مطابق اے کتے غصہ کٹدا بیٹھا کوئی ساڈے پیو ڈاڈے دا کوئی رولا قتل کوئی نہ میں تو کلمہ پڑھنا میں تیری اصلاح پہ کرنا میں تیرا سجنا تو دشمن سمجھ تیری مرضی چودھری تے کو شراب دی بوتل 5000 دی ہندوستان والی انڈیا دی ولایتی شراب تے کو پیواوے دیسی بکرا تے کو ساڈ کے کھواوے او تو کو سجن سمجھ سے لیکن در حقیقت تیرا دشمن اسے میں کو 5000 دی بوتل میڈے تے خرچہ کیتا 15000 دا بکرا میں کو کے کھوایا اس میڈا بیلی او تیرا دشمن ہے تیری دنیا برباد پہ کردا تیری قبر برباد پہ کردا تینو جہنم دا بالن پہ بڑاندا تو کو سجن پہ سمجھنا میں کو شراب پیوائی اس مفت او لان تیرا دشمن ہے سجنو ہے او ملکو شراب دے نیڑے نہ جا اپنا ایمان قبر آخرت بچائے لازے دا جہان میں چاند منٹا سکنٹا دا کھڑو ایک کو چھاڑ دو ہے وہ تیڑا سجا نہیں ہوں روکن آلے کو تو دشمن کیونکہ الٹا جو تھی اکھڑے ہے تعلیم جو تیڑی الٹی ہے سدھی تعلیم ہوندی نا محمد قرآن علی تے کو سجن دشمن دا پتہ ہوندا آپ نے لقمہ توڑ کے انہاں نو بیٹے جڑے روندے سن بال فرمایا پترو منہ کھولو کھانا کھاؤ اتنا تے ماں یار پیار نہ کر دیو جڑا بادشاہ پہ کردا فرمایا پترو منہ کھولو کھانا کھاؤ 3 دہاڑاں دے بھکھے انہاں کھانا کھادا میرے منٹ رہ گئے 9 ہاں سینے تے ہاتھ رکھ کام نیڑے آ رہے فلم مکے تے آنے ہائے ہوئے حالی لگی رہے ہوئے ہوئے ایویں تھوڑی جی وقت بن جائے مسلمان جو سے صحیح مسلمان خیر آپ مسلمان ہے آپ عالم فاروق اعظم نے آپ نو جھنجوڑا بھاویں ادھی دنیا دا حق فرمایا عمرا او خطاب دے پتر تیری وجہ نال تریڈی رونے ہن ہسا تلیاں ٹیک تے زمین تے عمر ٹردا ہے 4 زن تے بالاں دے پیٹ تے انگل نال گود گداندا انج او کتکالیا بال ہس پمدے عمر خوش ہو آندن مولا جویں روایا نا میں ہسا دیتا کیرا ہاں اے حق محمد قرآن اسلام پیچھا دی تمار چاہے میں سم دیا تیرے نال بنا کیا میری پارٹی دا سوال جو تھی اسے پارٹی عبداللہ بن ربائی دی بھی پارٹی ہاں اوئی بن پارٹی کوئی نہ ہوں دی بھی پارٹی ہے جہنم میں ڈیرہ لائی پی مار پارٹی نہ اے نیکی عمر دی ہن آپ دا ڈر سناوا عمر جیسا ڈر دا پہ آپ پتہ نہیں کی میں آکڑ رکھے کھلے آپ دا بیٹا پاک عمر آگ بال لمڑی تے ہاتھ نیڑے کرنے آگ شیک پڑنا پچھا کھچنے آکھنا او خطاب دے پترا یہ دنیا دی آگ تیرے تو برداشت نہیں ہوندی آخرت جہنم دی آگ کیویں برداشت کر سے
وصال مبارک جو ہویا نا فاروق اعظم دا تے 10-12 سالاں تو بعد پتر عبداللہ خواب وچ ڈٹھا عمر پاک سامنے پیام دین پسینہ متھے تو پونج دین زمین تے سٹ دین پتر اگا وات عرض کردا ابا حضور تساں اتنا لمبا عرصہ ہو گیا کتھے گئے تو آپ نے فرمایا پتر میں اللہ دی بارگاہ کھڑا ہو کے نا حساب دیندا رہندا جے میرا رب رحمان نہ ہوندا رحیم نہ ہوندا عمر اج ہلاک ہو جاواں ہن ایمان نال عمر دا حساب ہے تو بے حساب ہے رات جت گزار دن گزار گھر تے افسر تیرے ڈو پوترن 4 دھیرین 4 پوترن ڈوڈ دھیرین گھر والی تیری بیٹی بہن جو گھر دا ٹبر ہے 8-10-15 ناگن تو تے حاکم الرجال قوامون علی النساء اللہ سونے تینو عورتاں تے افسر بنایا تو حاکم تلے تیرے محکوم ہیں اولاد تیری محکوم ہے ہن انہاں دا حساب تیتھوں رب لمنا سونا نبی فرماوندا ہے اللہ سونا ایڈا عدل والا ہے سنگ والی بکری مار دی نا ٹکر گھونی بکری نو اللہ فرمانا ہے میدان قیامت وچ اللہ فرماونا ہے سنگ والی بکری نو حساب دے چل میں تینو سنگ لایا نا ایم پی ایم این نواب چودھری مشیر فلاں حساب دے سنگ والی بکری نو رب حساب لے دینا گونی نو فرمانا چل حساب دے ہن جڑا رب سونا ایڈا عدل والا بکری دا حساب لے کے پیا دیندا او تیرا حساب نہیں کرنا ہے حساب ہونا ہے پائی دا ہونا ہے تاں سجے تے کھبے موڈے تے جڑے بیٹھے نا رب سونے بہا دتے تو صبح بولے شام بولے رات بولے سوکھچ بولے دوکھچ بولے غلط بولے صحیح بولے انہا ایک حرف نہیں چکنا لکھ دے پین ہاتھ کھڑا کرو جاندہ عقیدہ ایمان ہے بھائی لکھ دے بیٹھے اچھا اے والا لکھ تے 60 گھتے سن کیڑے کرے سن ہیں اتھا پجا سن وال تو ہی پہنچ سے والا دکھاوانا والا دکھا سی تکو چلو نہ ہی دکھاوے مثال پہ دے نہ دکھاونا ہی دکھاونا نہ ہی دکھاوے رب تیری زبان تے مور لا تیری آنکھ بلیس یا اللہ میرے نالے غلط ویکھدا قرآن تے پیاراندا پر فلم ہوں کمرے دے وچ ویکھدا قرآن کنستے تلے منجی میز سامنے اتے وی سی آر تے فلم ہی باہر دے ملک دی چٹا اے آنکھ نہ بلیسی تیرے کان نہ بولے سن یا اللہ جو بانگ آندیا تے کنے چنگلی دیندا تھا نہ آویا تے گانا چوتھے پنڈ وچ لگدا نصیب دا تے ہی کر ماندا اے کان نہ بولے سن اے حدیث پاک پہ سنے نا کان بولے سن کانو ہاں اے تیرا نک بولے سی تیرے خلاف تیرے ہاتھ بولے سن تیرے خلاف تیرے پیر بولے سن تیرے خلاف تیرا پورا وجود خود تیرا جدو رب دی بارگاہ تیری مخالفت کرتی کن ویسے ہیں سخی پیر باؤ بولے آیا حسن دیکھے اے بیلیا رون لیو تینوں دتا کسی دلاسا عمر بندے دی اے یارا جیو پانی وچی پتاشا سوڑی سامی تینو سب گت سنی ات پرت نہ سنگ سو پاسا مالک تو یار لے باہو رتی گھٹنا ماسا اللہ دا خوف وڈائی آجا سولا دیتا ہے قسم خدا ران دا ڈر بشام کو آکھا برائے لردہ کلو گھنتے آمینہ تولا تیڑی خیر جی خالی ہاتھ وڑے تے ایمان نال رستے تک دھڑکو لگام دے بے غم آکھا
کیونکہ ایک ہوندی ہے بیوی تے ایک ہوندی ہے بے غم. بے غم معنی آنا بے غم. بے کلب وچ راتی ناچتے 11 بجے آوے بے غم، یار نال پارک وچ جاوے بے غم، دفتر وچ گپ شپ سر نال لگاوے بے غم. اللہ اللہ بے غمہ تو ہاں دیسی سادہ بی بی دے ایمان شریعت غیرت عالیاں فقیر آج اللہ دا خوف لایا ہے ہر پاسے. جرم ظلم کفر منافقت دی اخیر چوٹی نو موسلا ہاتھ لائی. جرم سے کفر منافقت بے غیرتی شراب نوشی سود بڑوا پن ہر لعنت فلم بغیر کپڑا دی کپڑا لی گاون سارا جرم ظلم پاپ اج اس موسلے دے اندر موجود ہے. کیوں؟ خدا دا خوف نکل. میں دعوت دیاں گا صبح دا بھلا شام نو گھر آوے نا اونوں بھلا نہیں آندے. ہاں آ جا قرآن دا دامن پھڑ ٹی وی نو گھروں کڈ بیٹی نو محمد دا قرآن دے دیے. تو فلماں تے ناچ تے گانے تے بدماشی تے عیاشی واسطے نہیں آئی. محمد دا قرآن ہے اندی تلاوت کر نماز پڑھ رات نو تہجد پڑھ باہر نہ جا پردہ رکھ غیرت رکھ. میں مرداں میں حساب دینا تو گھر بہت ہی میڈی میں کما ساں تے کو کھوا ساں دی گھر دی زینت تے اللہ سونا اسانو اپنا خوف دے جرم تو ظلم تو کفر تو محفوظ رکھے. ساڈی سونا آخرت سونی بناوے قبر حشر سونا کرے. پچھلیاں دی رب سونا سانو معافی چا دے. اصلاح دی نیت نال میں بیان کیتا جو جرم میرے چن ظلم میں جو کچھ قربان اللہ دی بارگاہ میں بھی مجرم تو سا میرے تو چنگے بیٹھے ہو. اے تے بھانڈا کھل سی تے پتہ لگ سی کئی ورلے موتی لائے. اللہ سونا مینوں بھی عمل دی توفیق دے. جنہ مسلمان نہ سونا انہاں دے دل ضمیر فیصلہ کیتا گلاں سچیاں. اللہ عمل دی توفیق دے. عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی. یہ خاکی اپنی فطرت میں نہ نور یا نہ ناری اثر کرے نہ کرے. سن تو لے میری فریاد نہیں ہے داد کا طالب یہ بندہ آزاد. میرے نال ثنا خان تشریف لائیں محترم مشتاق احمد چشتی صاحب او آ کے نعت شریف پڑھسن. مشتاق احمد چشتی محبوب محمد عربی دا اے نعت شریف سناؤ. امت حضور دی مسلمان اے مسجد دے واسطے زیر تعمیر تے حصہ ملا لو حسب طاقت. مسجد غوثیہ شاہ غوثیہ چندہ دے مسجد کی تعمیر جاری ہے.